بولے وخان دی ذمہ داری میری ہے. حضور نے صحابہ حضور نے فرشتیاں کو مبارکبادی حسین دی وصول کر کے نا حضور دروازے ول پہ آندے نے. ادھر سرکار دروازہ زہرا دی آگے دروازے دے باہرلے پاسے علی پاک سارے صحابہ نو مخاطب کر کے فرماندے نے اوے میرے پیر بھائیو اج میرا حسین پیدا ہویا ہے تے رب دا 4 لاکھ تے 24,000 فرشتہ ساڈے ویڑے وچ اترے حسین دے نانے نو حسین دی مبارک دین واسطے. علی تے تینوں میں دسیا نا کہ فرشتے آئے نے حسین دی ولادت دی مبارک دین تے اگلی گل جڑی پیا کرنا کہ 4 لاکھ تے 24,000 اے تینوں کنے دسیا ہے؟ علی آندے نے یا رسول اللہ بھی تواڈے قدماں دی خاک دا صدقہ ہی ساریاں برکتاں نے. حضور جس نے مینوں تسی دروازے کے کھڑا کر کے اندر تشریف لے گئے سنا مدینے دے تاجدارا میں نگاہ اٹھا کے ویکھے آسمان تو فرشتے گھروں تر گھروں جماعت تر جماعت فرشتے اتردے سن پے تے یا رسول اللہ فرشتے آپس وچ گل پہ کردے سن. انہاں فرشتیاں وچوں ایک فرشتہ بولیا اوے فرشتیو پتہ جے اج رب نے حسین دی ولادت دی مبارک دین واسطے زہرا دے ویڑے وچ سانو 4 لاکھ تے 24,000 نو کلیا ہے. رسول اللہ میں اس فرشتے دا کلام سنے وہ فرشتے آپس وچ گلاں پہ کردے سن کہ رب دے محبوب نو رب نے 4 لاکھ تے 24,000 فرشتے دی مبارک دین واسطے حسین دی مبارک دین واسطے فرشتے بھیجے نے. میں صدقے جاواں ادھر آسمان والے نوری جڑے نے نبی نو مبارک پہ دیندے نے ادھر زہرا دا آستانہ کاشانہ مولا علی دروازے تے کھلوتے نے. فجر دی نماز تو بعد دا ویلا ہے تے سارے صحابہ حضور نو حسین دی ولادت دی مبارک بھی دیندے نے. حضور دے سارے صحابہ علی دے گھر دے دروازے تے آگے حضور نو ولادت حسین دی مبارک بادی پہ دیندے نے. اس عربی دا ترجمہ انج کر لو سارے صحابہ بھی تے 4 لاکھ تے 24,000 فرشتے بھی اے ہوئی آندے ہون گے گھر علی دے حسین آ گئے گھر علی دے حسین آ گئے پاک زہرا دے چین آ گئے. اگر تینوں سارا شعر نہیں ہوندا تے نہ پڑھ صرف پاک زہرا دے چین آ گئے. ذرا محبت مل کے گل گھر علی دے پڑھو جی پڑھو گھر علی دے حسین آ گئے پاک زہرا دے چین آ گئے. اے یاد رکھیا جے زہرا دا نام پاک زباناں تے ہوندا ہے ہر زبان تے نہ پاکاں دا ذکر نہیں ہوندا. تے جڑے ہلے تک بھی تکلف کر کے بیٹھی ہوئے ہو انہاں نوں دعوت فکر دیواں گا پتہ لگے سنی ماواں دے پتر بہ کے اپنے لجپالاں دیاں گلاں پہ کردے نے گھر علی دے حسین آ گئے پاک زہرا دے چین آ. جدے بازو وچ کوئی بیماری ہے اپنا بازو تھلے رکھے جدے بازو وچ حسین دے لنگر دی طاقت ہے اپنا بازو بلند کرے. جی کیمرے والے بھائی جان ہن کیمرہ مارو میں ویکھاں کدا بازو ہلے بھی تھلے وے تے کیڑا لنگر حسین کھا کے دنگے دی چوٹ تے آندا گھر علی دے حسین آ گئے اوے گھر علی دے حسین آ گئے پاک زہرا. جیو بھی جیو پنڈ والیو صرف ہاتھ نہیں چکنے سینے دا زور لاو نہ ہاتھ تھلے ہوئے نہ زور کھٹ ہوئے اوے گھر علی دے حسین آ گئے پاک زہرا تے چین آ گئے پاک زہرا تے چین آ گئے. فجر دی نماز تو بعد دا ٹائم علی دے گھر دا بوا ہے تے صحابہ اوتھے رکھو جی اوتھے صحابہ کی آندے اڑ گئے ابو طالب نو چاوا چڑھیا ہورا مل کے راواں کھڑیاں. بول سبحان اللہ. ابو طالب
مصطفیٰ دے مصطفیٰ دے او نین آ گئے اوے مصطفیٰ دے او نین آ گئے ہاتھوک پاک زہرا دے چین آ گئے پاک زہرا پاک زہرا دے چین اے شادی حسین کس گھر وچ آیا ہے میں کہ سن ذرا حسین دا تعارف حسین دا تعارف سن ذرا جی جی شاہ جی بولو میں کہ پاک نانا تے پاک بابا اوے پاک امی تے پاک بھائی پاک امی تے پاک بھائی پاک نانا تے پاک بابا پاک امی تے پاک بھائی اوے پاک امی تے پاک بھائی اوے پاکاں دے ماں بہن آ گئے اوے پاکاں دے ماں بہن آ گئے پاک زہرا دے چین آ گئے پاک زہرا جڑا ایڈا سوکھا بھی حضور نہ ذکر نہ کرے میں پھر انہوں کی کہہ سکنا وا پاک زہرا دے او لوگو 4,24,000 فرشتہ حسین دی ولادت دی مبارک دینا آئے ادھر سارے صحابہ فجر دی نماز پڑھی ہے حضور نو حسین دی ولادت مبارک بادی پہ دے دینے شاہ جی اسی سمو دی جھوک والے اسی بھی حسین دی ولادت دی نبی نو مبارک دینا چاہنے ہیں اسی کی میں آکھئے میں کہجے توڑا دل کر دئیے پھر آؤ میرے نال مل کے بولو آئے سنی تاری علی دے آ گئے حسین تاری علی دے آ گئے حسین تاری علی دے اللہ حضور کا صدقہ اے سعادت دے زہرا دی آستانے دے کھڑے ہو کے حضور دی باستانے دے کھڑے ہو کے ہر سنی ماں دا پتر زہرا دے قدم چم کے حسنین دے قدماں تو قربان ہو کے اے ہوئی نعرہ مارے گا آئے سنی تاری علی دے آ گئے حسین تاری علی دے وہ آ گئے حسین تاری علی دے آ گئے حسین تاری علی دے مرتضیٰ دے سارے صحابہ علی نو ویکھے علی مبارک کو بھی حسین آیا ہے اوے مرتضیٰ دے حسین آ گئے اوے مرتضیٰ دے حسین آ گئے پاک زہرا دے چین آ گئے پاک زہرا دے آخری دفعہ مل کے کہہ لو آخری دفعہ مل کے کہہ لو تھری علی دے حسین آ گئے پاک زہرا دے پاک زہرا دے علی کے چاہنے والوں کے دل کالے علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو وہاں تالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو
علی دا پتر اپنا عقیدہ ڈنگے دی چھوڑ دے بیان کر دے پیا تحفظ کر کے عثمان کا علی سا تو نے بتلایا تحفظ کر کے عثمان کا علی سا تو نے بتلایا جو رکھے بغض عثمان سے وہ علی والے نہیں ہوتے جو رکھے بغض عثمان سے وہ علی والے ادھروں مولا علی آگے ہن ویکھو میرے ول علی نے ویکھیا میرا پتر امیر المومنین دے کندیاں تے وے حسین دے قدم امیر المومنین دی داڑھی نو مبارک نو پہ لگ دے نے علی نے ویکھیا شہزادہ علی نے بڑے جلال دے اندر فرمایا اے پیارے حسین او بچیا جلدی تھلے اتر جا او میرے پترا کی پیا کر رہا ہے او بچیا ویکھتے صحیح تیرے قدم امیر المومنین دی داڑھی نو بلند دے نے پے بچیا جلدی تھلے اتر جا او میرے شہزادیا جلدی تھلے اتر جا نبی دو غلامو جس لئے علی نے اپنے پتر نو انی گل سنائی ہے اینا حکم سنایا ہے علی حسین بولے نہیں تینوں میں وخانا جناب امیر المومنین فاروق اعظم نے مولا علی دے کے ہاتھ جوڑ لینے اے پیارے علی خدا دا ناجے حسین نو میرے کندیاں تو نہ اتارو علی اپنے پتر نو بیٹھا رہن دے میرے کندیاں تو حسین نو نہ اتار جس لئے عمر نے نی گل کی تھی مولا علی پھر بول دے نے اے پیارے امیر المومنین تسی امیر المومنین اے چھوٹا جا بچہ ہے اے پیارے عمر اس بچے دے قدم تھوڑی دھاڑی مبارک نو پہ لگ دے نے اے چھوٹا بچہ ہے تسی امیر المومنین جس نے علی نے نی گل کی تھی ہے لوگوں عمر دیا اکھاں وچ آنسو جاری ہو گئے عمر چیخ مار کے آندے نے یہ پیارے علی اور میری حیثیت کی ہے میری اوقات کی ہے میری حیثیت کی ہے علی منو رب کعبہ دی قسم ہے اور میں کی چیزاں اور تیرے حسین دے قدم میں تے نبی دی داڑھی نو لگ دے بیٹھے رہے اے پیارے علی میری کی حیثیت ہے تیرے پتر دے قدم دے میں تے مصطفیٰ دی داڑھی نو لگ دے ویکھے نے امام الانبیاء دی داڑھی نو لگ دے ویکھے نے تے سنیو پھر میری محبت آندی ہے عمر نے علی دے پتر نو چک گئے عمر نے علی دے پتر نو چک گئے ملنو تے دلو مت دیتی ہونی ہے اے ہوئی اعلان کیتا ہونا ہے اے ہوئی منادی کیتی ہونی ہے اے ہوئی دعوت فکر کیتی ہونی ہے تے اے ہوئی آکھے ہوئے گا جناب عمر نے بھی اے سکو دی چھوک والیو میں عمر تھانو مت پیا دینا جدو حسین دیواری آ جائے گلی گلی کوچا کوچا نگری نگری بستی بستی اے ہوئی آوازہ بلند کرو اے ہوئی ہوکے دے دیو کہ عمر دا پیغام گلی گلی سنا دیو اے پیارے عمر تو ڈکی پیغام ہے کہ عمر نے بھی ہوئی آکھے ہوئے گا ایمان ہے اس گل دے ایمان ہے ایمان ہے اس گل دے اوہ کل حق دی میں کہنی ہے اوہ میرا دل بھی حسینی یہ میری جان بھی حسینی ہے عمر نے حسین نو چکے اعلان کیتا ہے دل بھی حسینی ہے میری جان بھی حسینی ہے پڑھو ذرا مل کے دل بھی حسینی ہے دل بھی حسینی ہے جان بھی حسینی ہے دل بھی حسینی ہے
دل بھی حسینی ہے، میری جان بھی حسینی ہے۔ او دنیا والیو آؤ عمر تنو پیغام پیا دینا ہے، عمر دعوت فکر پیا دینا ہے، اے ہوئی اعلان کرنا چاہنا اے دنیا والیو دل بھی حسینی ہے، جان بھی حسینی ہے۔ کعبے دے وچ بیٹھ کے، کعبے دے وچ بیٹھ کے پاویں تسبیح پڑھی جا تو، کعبے دے وچ جا کے پاویں تسبیح پڑھی جا تو، پر ہو پہ حسین بنا، ہو پہ حسین بنا ہر چیز بگانی ہے، وہ دل بھی حسینی ہے۔